تشریف لیندن جناب میاں محمد عرفان قمر سروالیا صاحب۔ تمام دوستاں نوں میری طرفوں السلام علیکم اور تحفہ یا علی علیہ الصلوٰۃ والسلام مدد جی۔ ایہہ آکھن دی وجہ کیا ہے کہ مومنوں کی ہے کمر پہچان یا علی مدد، ظلمتوں کے دور میں امان یا علی مدد۔ فرشتے آسمان سے غلام بن اترتے ہیں، پکارتی ہے جب میری زبان یا علی مدد۔ اج دی مکان دی حاضری جی۔ طیب صاحب دے تمام حبداراں دی آواز بن کے ہک سد ماروں اج کہ طیب آ، اپنے وطناں تے ہک وار آ۔ طبیعت دی ناسازی ہے جی کہ طیب آ، اپنے وطناں تے ہک وار آ، سکدیاں پئیاں راہواں دی تس ویکھ ونج۔ طیب آ، اپنے وطناں تے ہک وار آ، سکدیاں پئیاں راہواں دی تس ویکھ ونج۔ ہور کی ویکھنا ہے کہ اپنے ویہڑے دی آ کے اداسی توں تک، اپنیاں دے نگاہواں دی تس ویکھ ونج۔ اپنے ویہڑے دی آ کے اداسی نوں تک، اپنیاں دی نگاہواں دی تس ویکھ ونج۔ بھائی محسن، صرف مخصوص دوستاں واسطے اک شعر ہے کہ اپنے بے پر پرندے دا روون تاں تک۔ لیکن صرف مخصوص بندیاں واسطے۔ اپنے بے پر پرندے دا روون تاں تک، اپنے بے پر پرندے دا روون تاں تک۔ خالی ایہہ ہک ارمان نہیں کہ اپنے بے پر پرندے دا روون تاں تک، اوہدی خاموش ہائیں نوں قرار آ ونجے۔ اپنے بے پر پرندے دا روون تاں تک، اوہدی خاموش ہائیں نوں قرار آ ونجے۔ اوہدی اکھیں دا کعبہ کدے ٹر گیا اے، دسے ہا اکھ دی بھائیں نوں قرار آ ونجے۔ جس دا بولن وی صرف ہک جگہ توں ہے جی۔ اوہدی اکھیں دی بھائی نوں قرار آ ونجے۔ اور جتھے بائے اس نوں لوری سنیندا ہیں توں، جتھے بائے اس نوں لوری سنیندا ہیں توں، سکدیاں اوہناں جاہیں نوں قرار آ ونجے۔ اوہدے دل نوں کوئی تھوڑا سکون آ ونجے، کجھ اساڈی نگاہیں نوں قرار آ ونجے۔ کیوں جو اوہدے ہنجو دی آواز توں جاننا ایں، اوہدی ہک وار ساہواں دی تس ویکھ ونج۔ طیب آ، اپنے وطناں تے ہک وار آ۔ میں بالکل مختصر کروں جو پڑھیندا نہیں جی۔ کہ کر کے وضو، وجود ویکھنا جی شعر دا، کہ کر کے وضو غریبی دی مسجد دے وچ سک دی اذان ہر نوں سنیندا رہیا ہیں۔ کر کے وضو غریبی دی مسجد دے وچ سک دی اذان ہر نوں سنیندا رہیا ہیں۔ ہاسے ونڈ کے محبت دی جاگیر وچ اپنے حصے دے سب غم لکائیندا رہیا ہیں۔ ہاسے ونڈ کے محبت دی جاگیر وچ اپنے حصے دے سب غم لکائیندا رہیا ہیں۔ حافظ نعمان، کہ غم دے دریا نوں لفظاں دے وچ ڈھال کے۔ گل سمجھنی؟ غم دے دریا نوں لفظاں دے وچ ڈھال کے سکھ جنائیندا رہیا ہیں، دکھ ہنڈائیندا رہیا ہیں۔ سکھ جنائیندا رہیا ہیں۔ غم دے دریا نوں لفظاں دے وچ ڈھال کے، نوازش جی، غم دے دریا نوں لفظاں دے وچ ڈھال کے سکھ جنائیندا رہیا ہیں، دکھ ہنڈائیندا رہیا ہیں۔ اپنے ہتھاں دی لائی بوٹیاں نوں سدا رت جگر دی توں کڈھ کڈھ پیوائیندا رہیا۔ آئے سارے ہوئے نے جی۔ اور سک دی منیاں نوں لگ گئی اے، سک دی منیاں نوں لگ گئی ہجر دی اے ڈھا۔ من دا واسی آ، ڈھاواں دی تس ویکھ ونج۔ طیب آ، اپنے وطناں تے ہک وار آ۔ اور ساریاں دوستاں رل کے نا جی اک گزارش کروں گا کہ اس میرے شعر تے نا میری مدد ضرور کریا کہ تیرا اسعد مزار تے اظہر ویکھ لئے، لگ کے توقیر دے گل سدیندے پئے۔ تیرا اسعد مزار تے اظہر ویکھ لئے، لگ کے توقیر دے گل سدیندے پئے۔ تیرا نعمان موسیٰ تے عاکف سدا تیرے تربت دی مٹی چمیندے پئے۔ نہیں، پئے شعر اکھیندے کہ جیہڑی زندگی کل تائیں زندگی ہا، اسے زندگی توں بدظن بیٹھاں۔ جیہڑی زندگی کل تائیں زندگی ہا، اسے زندگی توں بدظن بیٹھاں۔